ایک تکلیف کھانے کھاوے کنے ہزار اسی ہزار سال کے گناہ اس دے پھر فرمایا کہ جڑا مدینے طیبہ دے وچ جس نوں تکلیف آوے مدینے طیبہ دی تکلیف آوے پھر اودے واسطے کی ہے حضور نے فرمایا جڑا میرے مدینے چ آیا اس نوں کوئی تکلیف ہوئی تے اسے برداشت کیتیاں حضور نے فرمایا میں کل دن اللہ دی بارگاہ سفارش کر رہا ہوں جی سفارش مصطفیٰ کرے گا اس نے بیڑا پار ہوئے گا کہ نہیں ہوئے گا امام جعفر صادق نے فرمایا کہ میں اے جی گل کہی ہے یہ تائید کر دیو ٹھیک ہے جہاں کھانا کعبہ بیٹھے گا وہ دو دو کھچ آ فرمایا پورا جی تسا مسئلہ بیان نہیں کیتا پورا مسئلہ بیان کرو گے تو پھر ہی میں اگے کراں گا نا گل دیتا پورا مسئلہ کس طرح ہے اگر پورا مسئلہ اس طرح ہے حضور جڑا کھانا کعبہ ویکھے گا نا کھانا کعبہ وہ دوزخ وچ نہیں جائے گا تے جڑا مدینہ ویکھے گا نا جڑا مدینہ ویکھے گا وہ جنت وچ لازم جائے گا